الحمد لله الحمد لله الذي جعل الحمد لله الذي جعل محمدا خاتم النبيين والصلاة والسلام عليه مرسلا إلى الخلق أجمعين وعلى آله وأصحابه إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين محترم سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صدر جلسہ سید السادات پیر سید قطب علی شاہ صاحب مقدس اللہ العالی ساڈے اندر تشریف فرمان ہے۔ اللہ جل شانہ کلالاں والے کھوہ دا میلاد شریف دے حوالے نال اج دا جلسہ میرے بھائی چیمہ صاحب، میرے بھائی میاں اعجاز صاحب، دیگر دوست احباب دے تعاون نال منعقد ہویا ہے۔ اللہ جل شانہ اس نو شرف قبول بخشے۔ جناب دے سامنے جس موضوع تے کلام کرنی اللہ جل شانہ دی مدد اور توفیق دے نال اس دا عنوان ہے تاریخ میلاد۔ تاریخ
یہ کافی وارا وعدہ کیتا سی تے پورا ایتھے ہو رہا ہے۔ میلاد شریف دی تاریخ دے حوالے نال جناب نے یہ پہلی بار ہی سننا ہے۔ جس طرح کہ اللہ جل شانہ دی مدد توفیق نال دوسرے موضوعات نئے ہوندے نے، یہ بھی ایک نواں موضوع سمجھ آئی سونے ہو کہ نہیں؟ میلاد شریف دی تاریخ میں اپنی تاریخ کدی نہیں سنی، اپنی تاریخ میلاد دی تاریخ میں کدی نہیں سنی کسے ممبر تو بیان ہوندی۔ تساں سنی؟ لو آج سنو گے تو اکھاں کھول جان گی۔ پھر یہ اعتراض ہونا ہے، وہ جواب بھی انشاءاللہ العزیز سونا جواب ہونا ہے۔ تاریخ میلاد نو بیان کرنا او دے واسطے ضروری کہ اس تو پہلا میلاد دی حقیقت دسی جائے۔ کی دسی جائے؟ میلاد دا معنی تے ہوندا ہے نا پیدائش۔ کی ہوندا ہے؟ پیدائش۔ میلاد النبی سونے نبی صلی اللہ علیہ وسلم دی پیدائش۔ لیکن دسن والی یہ گل ہے کہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی پیدائش شریف دا ذکر یہ مراد ہوندا ہے میلاد۔ جس لئے کہنے ہیں میلاد ہو رہا ہے، میلاد کی تو دا مطلب ہے بھی حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی پیدائش شریف جڑی ہے نا بھی اس دا ذکر اور اس دی خوشی کیتی جا رہی ہے۔ ایک میلاد ہے آپ علیہ الصلاۃ و تسلیم دا ذکر مبارک، خصوصاً آپ دے پیدائش دے وقت دے معجزات، فضائل، شانہ، اللہ تبارک و تعالی نے جو کمالات آپ دے اس وقت ظاہر فرمائے نے انہاں دا ذکر کرنا، انہاں معجزات نو بیان کرنا، یہ میلاد شریف جڑا ہے نا یہ صحابہ کرام دی سنت ہے۔ بغیر کسی دن شریف دے معین کرن تو آپ علیہ السلام دا ذکر مبارک، آپ دے اوصاف شریف، آپ دے حسن و جمال دا تذکرہ یہ صحابہ دی سنت ہے۔ اور اس کام دا صحابہ دے اندر ایک بندہ خاصا مشہور سی جیڑا حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی
شان آپ دے حسن و جمال حلیے شریف نو خصوصاً بیان کردا سی اور صحابہ کرام انہوں بلا کے او دے کول چیچا سن دے سن. انہوں اس حوالے نال میلاد پڑھنے والا صحابی آکھو تو بالکل قریب جا پینے ہیں، ٹھیک ہے کہہ سکنے. وہ کون سن؟ انہوں دا اسم شریف ہے ہند، ہے دو اکھاں والی نون دال ہند. ابو حالہ دے پتر نے اور سیدہ طیبہ صدیقہ ام المؤمنین حضرت سیدہ خدیجہ کبریٰ دے پہلے خاوند دے وچوں بیٹے نے. ابو حالہ سیدہ طیبہ طاہرہ پاک دے پہلے خاوند نے. یہ انہاں دے گھر ہی پیدا ہوئے سن اور پلے حضور دی گود وچ نے. انہوں آخیا جاتا ہے ربیب مستفا صلی اللہ علیہ وسلم. ربیب دا مانا ہوندا ہے گود وچ پلن والا. تو جمے ہور والد دی طرفوں نے اور پلے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی طرفوں نے. یہ پھر کیونکہ حضور سرکار دی گود مبارک جی رہے، گھر شریف جی رہے، اے حضور سرکار دا او حلیہ شریف، حضور دی صورت شریف، حضور دے خاص معجزے تے شانہ یہ پھر خاص جان دے سن تے صحابہ کرام پھر انہاں تو سن دے سن. بکرے گھر دا بندہ ہے. شمائل ترمذی دے اندر روایت شریف ہے حضرت حسن بن علی امام حسن پاک مولا علی دے پتر آپ فرماندے نے میرا ماما ہند بن ابی حالہ، ہند بن ابی حالہ فرمایا کان وصافن، انہاں نو وصاف نبی آکھیا جاندا سی، لقب سی انہاں دا خاص لقب جویں ہوندا ہے کسے نو کسے عمل دی وجہ نال کسے علم دی وجہ نال خاص لقب مل جاندا ہے. انہاں نو ایک خاص علم اور عمل حاصل سی کی حضور دی شان بیان کرنے چو بے مثال سن. لہذا انہاں نو آکھیا جاندا سی وصاف نبی. حسن بن علی سرکار فرماندے میں وصاف نبی ہند بن ابی حالہ تو پوچھا کہ سرکار پاک صلی اللہ علیہ وسلم دا کدی سرکار دا حلیہ پوچھا. ہاں جی مختلف شانہ آپ دیاں مختلف اوقات جو پوچھتے رہے سنتے رہے. بار صورت حضرت ہند بن ابی حالہ یہ پہلے میلاد پڑھنے والے حضور سرکار دے صحابی نے. زندہ باد. توجہ ہے صحابہ کرام وچ یہ عمل چلدا سی وقتاً فوقتاً. جس وقت شوق ذکر مصطفیٰ اٹھنا انہوں نے کسے نہ کسے نو بلا کے آکھنا کدی شاہ علی تو کدی کسے تو خصوصاً ہے وصاف مصطفیٰ حضرت سیدنا ہند بن ابی حالہ نو آکھنا یار سرکار دا فلانا ذکر کر. انہاں ذکر کرنا انہاں سن کے اپنے دل نو ٹھنڈک تے ذوق دیوا لینا. اے میلاد اسی طرح دا صحابہ کرام وچ مروج سی.
آپ علیہ الصلوۃ والتسلیم دا اپنا پیدائش دا دن یاد رکھنا اور اس شکرانے دا روزہ رکھنا یہ صحیح مسلم ہے. مسلم شریف حدیث دی کتاب کتاب الصیام روزیاں دے وچ آن کے آپ علیہ السلام نے وہ اپنے دن شریف دا ذکر شریف جڑا ہے نا اس طرح کرنا انہوں اس طرح یاد رکھنا کہ ہر پیر دا حضور نے روزہ رکھنا. سرکار پاک صلی اللہ علیہ وسلم دا وہ ہر پیر دا روزہ رکھنا یہ میلاد شریف آپ دی پیدائش نو حضور دا آپ یاد رکھنا ثابت ہویا. حضور نے روزے نال یاد رکھیا ہے تو روزے نال یاد رکھنا تو معین دہاڑ چ یاد رکھنا یہ بھی حضور دی سنت ہو گیا. انہاں دے پتہ لگ گیا کہ حضور دی پیدائش دا دن یہ عام دناں ورگا نہیں. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے اس دن مبارک نو باقی دنوں تو انج ممتاز کیتا ہے وکھرا کیتا ہے کہ اس نو روزے نال مخصوص کیتا ہے اور وجہ دسی کہ میں پیدا ہویا اس دیہاڑ دے اندر. تو اے دا مطلب یہ نکلیا آپ علیہ الصلوۃ والتسلیم نو اس دن مبارک دے اندر روزہ اللہ پاک نے جڑا رکھایا ہے وہ اسی واسطے رکھایا ہے کہ اس دن نو ایک خاص نسبت دی وجہ نال عبادت دا عمل وچ ثابت ہو جاوے اس دن نو عظمت مل جاوے. آپ علیہ الصلوۃ والتسلیم دے روزہ رکھن نال لہذا ہن کسے ہور قسم دی عبادت اس دن دے اندر کرنی انہوں اسا کہہ سکنے اور سرکار دی سنت ہے. کوئی عبادت اس دن دے اندر کرنی اس واسطے کہ ملا حضور دی پیدائش دا دیہاڑ ہے یہ سرکار پاک صلی اللہ علیہ وسلم دی ہو گئی سنت. گل سمجھنا لیکن ایسا یہ پہ کرنے کہ جڑا رواجی میلاد چلتا ہے 12 ربیع الاول خوشی دے کم کرنے جویں عید دا دن ہوندا ہے اس طرح خوشی دے دن منانے خوشی دا دن بنا کے انہوں منانا عید دا دن بنا کے انہوں منانا اے دے اندر لنگر پانی اجتماع جو کچھ تسی ویکھ دیو اے اہتمام جننے ہوندے نے انتظام بھی کیا یہ جڑا ملا گیا یہ کتوں نکلیا ہے کدوں شروع ہویا ہے کنے شروع کیتا ہے. خلاصہ پھر عرض کر دینا جے تے کریے محض ذکر دی گل تو وہ تے صحابہ وچ ہے سی. جے کریے روزے رکھن دی گل حضور دے پیدائش واسطے وہ خود نبی پاک نے کیتا ہے. لیکن اساں ہٹ کے کرنے پہ اساں کچھ اضافے کیتے نے
کوئی بندے 12 نو روزہ بھی رکھتے ہیں، کوئی دوست پیر دے روزہ بھی رکھتے ہیں، اور پھر میلاد شریف کے موقع دے ذکر حضور دا ہر رنگ دا ہوندا ہے، آپ دے معجزات کرامات شاناں ہر طرح دیا بیان ہوندیاں، لیکن نال اضافے ہو گئے ہیں۔ جو کچھ ویکھدے جے پے اسی طرح دے تساں محفلاں جلسے ویکھدے ہو، یہ جو کچھ اضافے ہوئے نے، پھر خصوصاً 12 والے دن اس طرح ہونا، اس طرح کرنا، بھی یہ کتوں ثابت ہے، کنے شروع کیتا ہے؟ ہوں یہ ہوئی شاید دسنی ہے، یہ میلاد جڑا ہے نا، اس میلاد کی آپ تاریخ بیان کرنی، وہ تو پچھلا تو ثابت ہے، وہ تو ہر کوئی منے گا، منتا بھی، گل نہیں سمجھ لگی۔ حضور دے پیدائش والے دن، پیر والے دن روزہ رکھنا حضور تو ثابت ہو گیا، ذکر شریف صحابہ تو ثابت ہو گیا۔ جب یہ دونوں کام ثابت نے، اگر ایتھے تک دونوں کام رہندے تے پھر تے اختلاف بھی نہیں سی پی سکتا، لیکن اضافے ہوئے نے، اضافیاں دی وجہ نال اختلاف ہوندا ہے پیا، تے اضافے جڑے ہوئے نے یہ کدوں ہوئے نے، اس طرح دا میلاد کدوں شروع ہویا ہے، یہ ہن تاریخ اساں پٹنی ہے، یہ جا مڈ لبنا ہے بھی یہ کدوں شروع ہویا۔ توجہ ہے کہ نہیں؟ اس حوالے نال جناب دے سامنے جیڑی گل پیش ہونی وہ اصل نویں گل ہے۔ ذہن وچ رکھو، مصر دے 4تھی صدی وچ، 4تھی صدی وچ مصر دے کچھ حکمران ہوئے ہے، وہ مرتد سن، بے ایمان سن، انہوں نے آخدن عبیدی، پہلا بادشاہ انہوں دا عبید اللہ، مہدی بھی انہوں کہندے سن، عبید اللہ ہویا ہے، عبید اللہ تو عبیدی بن گئے۔ یہ میمون بن دیسان مجوسی دی نسل سی، لیکن انہیں دعویٰ کیتا کہ میں آل علی ہاں، اولاد علی ہاں، سید ہونے دا دعویٰ کیتا، ہے سید کوئی نہیں سی۔ انہاں دے عقیدے جڑے نا ایڈے کفر والے نے کہ دعائی خدا دی۔ سیدنا حجت الاسلام امام غزالی رحمہ اللہ نے انہاں دے کفر دے عقیدیاں دے پوری کتاب لکھی، اس کتاب دا نام ہے فضائح الباطنیہ۔ خیر بڑے بڑے محققین مورخین، امام ذہبی ہو گئے، حافظ ابن حجر عسقلانی ہو گئے، امام جلال سیوطی ہو گئے، تقری بردی ہو گئے، دیگر بڑے بڑے محققین جڑے مورخین نے، ابن اثیر جزری ہو گئے، انہاں سب اس گل دے اتفاق کیتا ہے کہ یہ سید کو نہیں سن، یہ مجوسی سن، تے جھوٹ نہ بولیا ہے، تاں کر کے نہ اسلام نو بگاڑیا ہے۔ وہ نماز روزے وغیرہ فرائض احکام کسے شاید قائل نہیں۔ ہاں جی، وہ کہندے نے بس اماماں دا ذکر کرو تے یہ ہوئی ہے، نماز دی ہوئی ہے، سارا کچھ روزے بھی ہوئی ہے، سارا کچھ ہوئی۔ وہ دین سارے دے منکر نے۔ انہاں دی حکومت مغرب دے علاقے چ چلی، یمن تک بڑے دور تک پہنچی۔ یہ مصر دے جڑے سن، یہ عبیدی پہلا جڑا سی
دو کتاباں میں پڑھا اوپرلی تھلے والی بھی دے توجہ ہے سنگیو وہ جڑا عبید اللہ سی نا جی انہیں بنیاد رکھی عبیدی حکومت دی اور انہاں دی حکومت نو آن مکایا صلاح الدین ایوبی نے نور الدین زنگی تے صلاح الدین ایوبی رحمہ اللہ نے عبیدیاں دی حکومت مصر چا مکائیے تے مسلماناں دی آ قائم کی تھی بولو بولو استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب موئز توجہ ذرا عبیدیاں دا پہلا جڑا سی نا یہ میلاد شروع کرنے والا عجیب گل ہے انہاں عبیدیاں دے وچوں پہلا بندہ جن نے میلاد شروع کیتا ہے وہ معز لدین اللہ اس عبیدیاں دے خاندان دا سی معز لدین اللہ انہیں شروع کیتا ہے 361 ہجری 361 ہجری انہیں شروع کیتا ہے چوتھی صدی توجہ ہے قاہرہ مصر دے اندر شروع کیتا ہے اور شروع ایک میلاد نہیں انہیں 6 میلاد شروع کیتے سن موالید 6 میلاد شروع کیتے سن 6 توجہ ذرا حوالہ کیڑا ہے مقریزی دی کتاب المواعظ والاعتبار اینو الخطط والآثار بھی کہندے نے خطط مقریزی بھی کہندے نے خطت مقریزی توئے نال اس نے ذکر کیتا ہے انہاں 6 میلاداں دا موالید 6 دا توجہ ہے میرے کول جلد دوسری ہے صفحہ 434 صفحے تے اس ذکر کیتا ہے کہ بہت بڑا مورخ مقریزی جڑا ہے میں انہوں ادب نال اس واسطے نہیں ذکر کر رہا یہ اسے خاندان کا تو تاریخ بیان کرنے ڈنڈی مار گیا لیکن آ گل جی 6 میلاداں والی میں وہ کتاب کرنا پیا یہ ہوں 10 یہ اپنا 6 میلاد شروع کیتے معز لدین اللہ نے معز لدین اللہ عبیدی نے 6 میلاد شروع کیتے مصر عید وانگو جڑا میلاد منایا جاتا ہے وہی گل پہ کرنے عید وانگو این وہی دیہاڑ اس میلاد کی پہ گل کرنے ہیں یہ 6 میلاد انہیں کیتے سن عبارت پڑھنا وکان للخلفاء الفاطمیین فی طول السنہ اعیاد و مواسم وهي موسم رأس السنة وموسم أول العام ويوم عاشوراء ومولد النبي صلى الله عليه وسلم ومولد علي بن أبي طالب ومولد الحسن ومولد الحسين عليهم السلام ومولد فاطمة الزهراء عليها السلام ومولد الخليفة الحاضر 6 میلاد کے شروع کیتے پہلا میلاد حضور دا دوسرا میلاد مولا علی دا تیسرا حسن پاک دا چوتھا حسین پاک دا پنجواں سیدہ خاتون جنت پاک دا تے 6واں جیڑا انہاں دا خلیفہ ہوندا سی بادشاہ 6واں ہوندا رکھ لیا یہ 6 میلاد انہاں چوتھی صدی وچ شروع کیتے 361 وچ معز لدین اللہ نے قاہرہ مصر دے اندر توجہ نہیں فرمائی
اور جڑا مصر دا قاہرہ شہر ہے نا وہ انہیں بنایا سی، یہ عبیدی نے بنایا سی. تو انہیں جناب نے یہ شروع کیتا 6 میلاد. کنے 6 میلاد شروع کیتے عبیدیاں نے. تے مطلب کی بھئی انہاں 6واں دے پیدائش دے دہاڑ نو عید آنگو مناندے سن. یہ 6 میلاد انہاں شروع کیتے. اگاں وقت لنگدا گیا، یہ میلاد ایک دورے چان کے بند ہو گئے. توجہ ہے؟ تقریباً 6ویں صدی یہ سارے بند ہو گئے. 6 چلے سن چوتھی تو تے 6ویں چان کے بند ہو گئے. اس لیے عامر بحکام اللہ دا دور سی. سمجھ نہیں آئی گل نہیں. یہ 6 بند ہو گئے. یہ بد مذہباں دے میلاد سن، بند ہونے سن. بھڑیاں دے میلاد سن، بند ہونے ہی سن. بد مذہباں نے جو مڈ رکھیا سی، دین دے دشمناں نے مڈ رکھیا سی، نہیں چل سکے. پھر 6ویں صدی کنویں 6ویں صدی 5ویں تو بعد 6ویں دے وچ پھر میلاد زندہ ہویا ہے. باقی سارے ختم، صرف پاک محمد کریم دا میلاد جاری ہو گیا. ذرا بولو سبحان اللہ. باقی سارے موقوف ہو گئے، رک گئے. وہ سنگیو باقی سارے رک گئے. میلاد صرف سرکار پاک صلی اللہ علیہ وسلم دا جاری ہویا. بول دے نہیں جے پہ. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء اہل سنت. توجہ سنگیو. ہوں وہ رک گئے تے پھر حضور دا میلاد کلا یہ جاری ہویا. تے کہیں جاری کیتا؟ ہوں یہ دسو. گل پہ کرنے عید وانگو میلاد، جنہوں اساں کہنے عید میلاد. یہ پھر عید بنا کے تے حضور دا میلاد کدوں شروع ہویا ہے؟ عید وانگو میلاد 6 شروع کیتے سن. توجہ، اس بد مذہب نے، عبیدی نے، معز دین اللہ 4تھی صدی بد مذہب دی اٹ رکھی سی، نہ بن سکی، نہ چل سکی. ہر شے 6ویں چان کے ختم ہو گئی. سمجھ آئی کہ نہیں آئی؟ پھر 6ویں چان کے باقی سارے میلاد روک دیتے، ایکو حضور دا میلاد رہن دتا.
چھ کنہ کنہ دے ہوندے سن؟ نبی پاک دا، مولا علی دا، یعنی پانچ تن پاک ہو گئے. پانچ تن پاک دا انہاں نے کیوں رکھے؟ جس لے اماماں نے انہاں دا کھرا پٹیا نا کہ یہ تے بے ایمان نے. شروع کیتا ہے عید وانگو منانا. کنے شروع کیتا ہے؟ بادشاہاں دے وچوں کون سی جن نے شروع کیتا ہے؟ تے اللہ والے عالم فقیر اماماں دے وچوں کون سی؟ میں بادشاہ بھی دسنا وا، امام فقیر محدث اللہ والا بھی دسنا وا. ذرا ذوق نال بولو سبحان اللہ. سنو گے سواد اگے آنا ہے، حل دے پیڑ پیا بنانا. ادھر ویگ سجنا، عبیدیاں دے 6 میلاد سن، 6 ختم ہو گئے. شروع ہویا ایکو سرکار دا ہی میلاد. ہن ایک سرکار دا میلاد رہن دینا، یہ حکمت سی. وہ کی حکمت سی کہ باقی چاؤں دا میلاد اگر کرنے ہیں تے پھر دل نو کو جوڑ پینا ہے، اعتراض اٹھنا ہے اندروں. کی وجہ ہے؟ صدیق اکبر دا میلاد کیوں نہیں کیتا گیا؟ پھر فاروق اعظم دا کیوں نہ ہوئے؟ حضرت عثمان دا کیوں نہ ہوئے؟ ہاں جی باقی صحابہ دا کیوں نہ ہوئے؟ باقی اہل بیت دا کیوں نہ ہوئے؟ انہاں سوچیا یہ سارے بزرگاں نو ایک پاسے رکھو، انہاں جو کسے دا میلاد نہ کرو. اگر اسی طرح ساریاں دا میلاد کرن لگ پے تے پھر سنی نو تے کدی وقت لبنا ہی نہیں، کسے ہور کام دا موقع لبنا ہی نہیں. یہ تے پھر میلاد ہی کردا ہی رہ جاوے. 1.25 لاکھ نبی نے، 1.25 لاکھ صحابہ نے، ہر دور چ اللہ دے ولی ہوندے نے. ہر ایک دا میلاد اگر کرن لگ پئیے اور سجنا وہ تو 24 گھنٹے پھر ایتھے ہی لگ جان گے میلاد تے. اساں نے میلاد تو باہر جا سکنا ہی نہیں. آخر دنیا کائنات دے ہور کم بھی ہیں. ہن ساڈے اماماں نے سوچیا، اللہ والیاں نے سوچیا، انہاں آکھیا اے اساں بادشاہاں نو کوئی لوڑ نہیں ساڈا کوئی میلاد کرے نہ کرے، او انہاں پاکاں دے باقی بند کرو، کیونکہ دوجے جڑے پاک لوگ ہیں پھر انہاں دے کیوں نہ کیتے جان. ایک پاک محمد دا میلاد رکھو، سارے میلاد دے وچ آ جاندے نے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال آستانہ عالیہ امام بابا شریف زندہ باد. توجہ ہے؟ ہاں. پانچ تن پاک چوں دا انہاں بند چا کیتا. کیوں؟ کہ پھر ساریاں دا کرو تے ساریاں دے کرن نال بڑی بڑی مشقت آ. وہ مسئلہ ہی بن جانا سی کہ پھر کوئی ہور کام تے کر نہیں سکتے. اس واسطے انہاں ساریاں دے بند چا کیتے. بادشاہ دی اپنی نیک نیتی ویکھو کہ بادشاہ نے اپنا ادب والے نہ سنی نے، ادب والے نے سنی نے جان دے سن بے ادبی نہ کریے.
کون انہیں اسی ساڈا بھی نال ملاد ہوئے؟ یہ سنی ایڈے ادب والے نے. سیدنا امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے امام محمد فقہ حنفی صاحب لکھن والے امام محمد نے جنہ دی فقہ انہاں لکھی وہ امام اعظم ابو حنیفہ نے. امام ابو یوسف دا بھی فقہ وچ آ جاندی. امام محمد رضی اللہ تعالی عنہ سرکار نو سیدنا امام ابو یوسف نے فرمایا جس وقت کتاب میرے استاد دا نام لکھے گا یعنی ابو حنیفہ سرکار دا، توجہ ذرا، عربی دے اندر جڑے نام وچ اب ابن لگ جاوے انہوں کنیت کہندے نے. ابو حنیفہ ابو یوسف، یوسف کا باپ، یہ عزت واسطے بولتے ہیں، بہت عزت والا نام شمار ہوندا ہے. ایک سیدھا کسے دا نام لینا، ایک کسے دا باپ کہہ کے نام لینا. عرب والے نو بڑی عزت والا سمجھتے ہیں. ہوں ادھر ابو حنیفہ او استاد نے، ادھر ابو یوسف اے شاگرد نے. امام محمد رحمت اللہ علیہ آپ نو مسئلے لکھدیا کدی ابو حنیفہ دا ذکر کرنا پیندا ہے، کدی ابو یوسف دا کرنا پیندا ہے. ہوں اے شاگرد جڑے ابو یوسف نے انہاں نے امام محمد نو فرمایا جدو کتاب دے اندر تو لکھیں ابو حنیفہ او میرا استاد ہے، اگوں میرا ابو یوسف نہ لکھی. کیوں کہ استاد باپ دے لفظ نال اونوں ذکر کریں تے باپ دے لفظ نال مینوں ذکر کریں، اے ہو جانی ہے برابری. تے میرے استاد دے برابر مینوں نہ لکھی. اللہ اکبر. کتاب الاصل امام محمد دی، کتاب الاصل امام محمد دی. امام محمد دیاں کتاباں جدو ویکھنے ہیں وہ یہ تے فرماندے نے ابو حنیفہ قال ابو حنیفہ، لیکن جدو ابو یوسف دی گل آندی ہے آپ فرماندے نے قال یعقوب. امام ابو یوسف دا نام یعقوب سی. ابو یوسف دا باپ کہہ کے عزت واسطے پکار دے سن. امام ابو یوسف نے وصیت فرمائی او میرے خیال کرنا استاد دے نال برابر ذکر نہیں کرنا. ابو حنیفہ جدو انہوں آکھنا ہے مینو ابو یوسف نہیں آکھنا، مینو یعقوب ہی آکھنا ہے. او اللہ دے بندیا او جنہاں دے امام ایڈے ادب والے لوگ نے استاد دے نام دے نال برابر دا نام اپنا ذکر کرنا ادبی سمجھتے نے. کیویں ہو سکتا ہے ان اماماں دے پیچھے چلن والا بادشاہ نبی پاک سرکار دے میلاد دے برابر اپنا میلاد رکھدا رہے؟ توجہ ہے. انہاں دا یہ ہوئی تے کمال ہے او سنگیا، یہ ہوئی تے کمال ہے. کہ لوگ اتنا ادب دا خیال رکھتے ہیں. سنیت ہے ہی ادب دا نام. قسم و ذات دی جے قبضہ قدرت وچ میری جان ہے. جنہ مرضی کوئی دوسرے مذہب والا عشق محبت دا دعویٰ کرے
گستاخ تے بے ادب ضرور ہونا ہے. دعویٰ جنہ مرضی کرے گا محبت عشق دا، لیکن ادب تو خالی ہونا ہے. ادب اس مذہب صرف. ذرا بولو چل سبحان اللہ. ادب کیڑے مذہب سے؟ بولو چاہ. آخر بھائی 6 میلاداں تو ایک جو آ بچیا تے اے باقی جڑے نے انہاں نو ہٹان دی کوئی وجہ بھی تے دسنی چاہیے. ہن اگر کوئی وجہ کتاباں وچ لبے تے او نہیں لبن لگی، وہ چشتی کول ہی لبے گی. اے نا چیز دا استنباط استدلال ہے. یعنی یہ کتاباں نہیں لکھی بھی انہاں اس واسطے ختم کیتی. ساڈے دل آکھیا ہے کہ انہاں باقی دے سارے اس واسطے مکائے، پاکاں دے اس واسطے کہ یار 4 پاکاں دا جو رکھیے تے دوسرے جڑے نے انہاں تو وڈی شان والا صدیق اکبر ہے، انہاں دا میلاد پھر کیوں نہ شروع کریے؟ انہاں دے نہ کرنا سی کیونکہ وہ دوسرے سن. انہاں نو ویر سی حضور دے یاراں نال، ویریاں نے تے او رکھ سکنا ہی نہیں سی. انہاں جو اے سن عاشق انہاں آکھیا ہن اسی جے حضور دے دوجے یاراں دا نہ رکھیے تے ساڈا ککھ نہیں رہندا. پھر انہاں کی کیتا؟ انہاں آکھیا انہاں نو پاسے کرو تے ساریاں دا جے رکھنے آ تے کم لمما پی جانا تے لمما بھی نہیں کر سکتے، لہذا ہی نہیں کرو، انہاں دا پاسے رکھو. تے بادشاہ دا کیوں نہ رکھیا کہ بے ادبی ہے. بادشاہ کتھے سید لمبیا، کتھے سید لمبیا دا میلاد رکھیے، کتھے بادشاہ دا جا رکھیے تے برابر بادشاہ نو جا کریے حضور دے. اساں دے نہ گوارا بھی نہیں کر سکتے. بول دے نہیں جی. ہن انہاں ساریاں دا ایک پاسے کر کے ادب والی جماعت سی انہاں کیدا رکھیا؟ سونے مدینے دے تاجدار دا. ہائے ہائے. اور سانو جو کچھ لبا ہے انہاں پچھلیاں تو ہی تے لبا ہے. میں کہ میری غزل میں ہے، قلندر بولیا میں کہ میری غزل میں ہے آتش رفتہ کا سراغ. میں کہ میری غزل میں ہے آتش رفتہ کا سراغ. میری تمام سرگزشت کھوئے ہوں کی جستجو. بولو ذرا سبحان اللہ. اقبال فرماندا ہے، ساڈا قلندر لاہوری فرماندا ہے، اور میں تے میریاں غزلاں صرف 2 ہی چیزاں لبدیاں جے، 2 ہی چیزاں دسدیاں نے. اگے کی دسدیاں نے؟ اگے یا پرانے فقیراں دی گل کردے نے یا انہاں دا عشق تے درد لبدے نے. ذرا ذوق نال بولو سبحان اللہ. میں کہ میری غزل میں ہے آتش رفتہ کا سراغ. او پرانی اگ عشق دی جڑی صدیق تے بلال دے سینے وچ بلدی سی. آخے اصا نے وہی لب، میں بھی وہی لبنا وا، میری غزل بھی وہی لبدی ہے. اگر ویکھو گے اقبال کول وہی شے لبنی ہے، ایدیاں غزلاں وچ بھی وہی لبنی ہے. او دوجیاں دیاں غزلاں وچ
کڑیاں تے منڈیاں دیاں گلاں لبن گیاں. اقبال کہندا ہے میری غزل دے اندر بھی عشق اللہ دے فقیراں دا لبدا. اللہ اکبر. توجہ ہے. بولو بولو. راہ وچ ایک ہوٹل تو روٹی کھا بیٹھا. یہ بختاں والے کی کردے نے گوشت گال کے رکھ لیندے نے. تازہ جاؤ تو اس لیے کڑھائی بناندے نے تو گال کے جڑا رکھتے ہیں یا سوڈا پاؤندے نے یا پھر تیزاب لاؤندے نے. وہ کھاندا گیا میرے تے پڑکی لگ گئی تے شوگر تاں ہو گئی. ہاں جی اللہ پاک معافی دے. ساڈے کول شیطان بھی بےمانی دے ول سکدا ہے. اسی ایڈے ماہر بن گئے ہیں. شیطان بھی آندا ہے گرو جی من گئے بہت اگے نکل گئے بھی کھانا خراب نہ ہوئے تہاڈا بھی تسی کام از کام انہاں دے کرو بھی اینو گالو دے سیدھے طریقے نال بھی بیمار تے نہ کرے. سوڈا پیندا گردیاں نو تے شوگر دے آپے لگنی. خیر توجہ بولو بولو. راتی 2.5 گھنٹے اتنے میرپور بولیا سفر بھی کیتا ہے پھر اگوں بیماری وچ راج پائے گئی. لیکن انشاءاللہ العزیز چس دیوانی میں حالے شروع وچ بیٹھا کراں کی حال تو ذوق نال کہہ دو میں کہ میری غزل میں ہے آتش رفتہ کا سراغ. میں کہ میری غزل میں ہے آتش رفتہ کا سراغ. میری تمام سرگزشت کھوئے ہوں کی جوستجو. ادھر ویکھ سجنا قربان جاواں ادب والے لوگ سن پاک لوگ نے سنی پاک لوگ نے. میں اگر اس وضاحت جاواں تو بہت بڑا طوفان کھڑا ہوندا ہے. میں نہیں جانا چاہتا کہ ہر مذہب والا عشق دے محبت کا دعویٰ کر سکتا ہے مگر عشق دا محبت کا تقاضا ادب ہے. وہ ادب تو خالی نے معلوم ہے عشق بھی جھوٹ ہے محبت بھی جھوٹی ہے. اگر سچ محبت ہے عشق ہے تو سنیاں دے وچ ہے کیونکہ ادب انہاں دے کول تے ادب ہی پہلی دلیل ہے عشق سے محبت دی. جتھے محبت آ جاندی ہے اوتھے ادب ضرور آندا ہے تے جتھے ادب نہ ہوے اوتھے محبت نہیں ہوندی. ساڈا پیر باہو بولیا ہے توجہ ذرا میں ایویں نہیں گل کر رہا. آخر کی بنیا سی عبیدی تے اپنے آپ نو 5 تن پاک دے نال رکھ کے پیا ملاد کر دے. سنی نو کی بنیا ہے انہیں اپنا نہیں صرف محمد پاک دا رکھیا ہے. بولو کیڑی شے نو ڈکیا ہے؟ وہ یہ ادب سی کہ میں مسکین کرونا کمینا میں سید الانبیاء دے نال آپ نو لڑاواں. سونے دا بھی ملاد ہوے میرا بھی ملاد ہوے. پیر باو فرماندا بے ادبا ناسا ادب دی
واجے جڑے ہون مٹی دے بھاڑے والے جڑے ہون مٹی دے بھاڑے کدے نہ ہون کاجے کدلا ہو راجے جا ادب جلا ادب اس سیا باہو کوئی جہاں واجے آپ کی عظمت کو سلام، آپ کی عظمت کو سلام. توجہ ہے، بولو جو سبحان اللہ. اور قربان جاوا 6 میلاد 10 دتے کنے شروع کی دے 6 تو پھر ایک رہا ہے او دی وجہ دسی ہے کیوں رہا ہے، لیکن ہن اگوں دسنا وا اس باقیاں نو ختم کر کے ایک نو رہن دین والا ایک نو اگے شروع کرن والا اے پھر بادشاہاں وچوں کون سی تے اللہ والیاں دے وچوں کون سی؟ بولو جو سبحان اللہ. بادشاہاں دے وچوں آ میرے سامنے کتاب سبل الہدى والرشاد فی سیرت خیر العباد امام محمد بن یوسف صالحی شامی رحمہ اللہ دی جلد پہلی صفحہ نمبر 362 دے اوپر پیا کرنا. محدث ابن کثیر رحمہ اللہ تعالی وہ بھی نقل کرتے ہیں اور حضرات بھی نقل کرتے ہیں. میں عبارت پہ پیش کرنا جس امام دی امام جلال الدین سیوطی دے شاگرد نے محمد بن یوسف صالحی شامی سیرت شامی اینو ہی آکھدے نے. یہ 12 جلداں دے اندر کتاب ہے. توجہ فرما. ہن بادشاہاں وچوں کیڑا سنی بادشاہ سی جنوں اللہ تعالی نے اس کام واسطے چنیا؟ اول من احدث ذلك من الملوک اول من احدث ذلك من الملوک صاحب اربل الملك المظفر ابو سعید کوکوبری بن زین الدین علی بن بختگین احد الملوک الامجاد والکبراء الاجواد. توجہ یہ کون نے؟ یہ اربل علاقہ سی. اربل ملک اربل دا بادشاہ سن. ملک اربل دے بادشاہ سن. کوبری انہوں آخر سن. آپ سرکار نے بادشاہاں وچوں اینے شروع کیتا ہے حضور دا میلاد 6ویں صدی
تے اے کون ہے؟ صلاح الدین ایوبی رحمہ اللہ دی بہن دا گھر والا ہے. اب بولو اے میں بھی آخ بیٹھا تاریخ دساں گا جو کسے ممبر تو بیان ہوئی ہو تو پھر آخر ذرا بولو چا سبحان اللہ. صلاح الدین ایوبی رحمہ اللہ دی بہن دا ہمشیرہ محترمہ دا گھر والا او سنی اے بھی سنی او بھی عاشق اے بھی عاشق اے بادشاہ سن. لیکن سن یہ بادشاہ نے پہلو نہیں شروع کیتا. اس بادشاہ نو بھی مشورے دین والا وہ اللہ والا ہے. انہاں دا نام ہے شیخ عمر ملا. شیخ عمر ملا میم لام الف اگو حمزہ کدی پڑھ لیندے نے کدی سٹ لیندے نے. ملا ان پڑھ لیندے نے کدی خالی ملا پڑھ لیندے نے. یہ چلدا ہے. الف ممدودہ کدی گرا لیندے نے انہوں مقصورہ بھی بنا لیندے نے. توجہ ذرا ہن ملا شیخ عمر ملا بڑے وڈے محدث سن بڑے وڈے امام سن شافعی مذہب دے سن. آپ نے سیرت دے اوتے کتاب لکھی. سیرت دے اوتے کتاب لکھی ہے جدا نام ہے وسیلۃ المتعبدین فی سیرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم. وسیلۃ المتعبدین وہی کتاب ہے. امام محب تبری جیسا الریاض الناظرہ دے اندر جدو کہندا ہے قال الملا فی سیرت ہی یہ ہوئی مراد ہوندے نے. حدیث دے محدث بھی سن فقیہ بھی سن امام بھی سن فقیر بھی سن. ہن ادھر ویکھ میں دسنا وا اللہ دا فقیر کیویں میں. سبحان اللہ. بادشاہ نور الدین زنگی رحمہ اللہ تے اربل دے بادشاہ اس بندے دے اشارے تے چل دے سن. شیخ عمر ملا دے اشارے دے چل دے سن. اس لے بادشاہ بڑے ہی سونے سن. سنیاں دے بادشاہ انہاں نوں اے عظمتاں لبیاں نے اللہ والے تے عالماں دے اشارے تے چل دے سن. خسریاں دے نہیں. توجہ نہیں فرمائی. خسریاں نے اپنا ہی پٹھا باؤنا ہے دوجے دا بھی باؤنا ہے. یہ عالم سن مرد سن اللہ والے سن. انہاں دے اشاریاں دے بادشاہ چلے. توجہ شیخ عمر ملا رضی اللہ تعالی عنہ آپ نو ملا کیوں آکھیا جاندا ہے؟ ملا کیوں آکھیا جاندا ہے؟ ملا کیوں آکھیا جاندا ہے؟ ملا دا معنی کی ہوندا ہے؟ بھرائی کرن والا. کی کرن والا؟ اے کتاب کتاب مرآت الزمان محدث ابن جوزی دے نواسے سبت ابن جوزی جنہوں کہندے نے اس دی یہ تاریخ دی بڑی وڈی کتاب ہے. اس دے اندر شیخ عمر ملا دے بارے لکھیا ہے اور اس تو پھر زرکلی نے وغیرہ نے ذکر کیتا ہے 238. توجہ ہے وَإِنَّمَا توجہ سبت ابن جوزی لکھ رہا ہے وَكَانَ الْمَلَّا مِنَ الصَّالِحِينَ. اے شیخ ملا جڑے سن اللہ دے نیک صالح ولیاں وچوں سن. وَإِنَّمَا سُمِّيَ الْمَلَّا لِأَنَّهُ كَانَ يَمْلَأُ تَنَانِيرَ الْآجُرِّ وَيَأْخُذُ الْأُجْرَةَ فَيَقُوتُ بِهَا وَكَانَ مَا عَلَيْهِ مِنَ الثِّيَابِ مِثْلُ الْقَمِيصِ وَالْإِمَامَةِ لَا يَمْلِكُ غَيْرَهُ فَلَا يَمْلِكُ مِنَ الدُّنْيَا شَيْئًا. وَكَانَ عَالِمًا بِفُنُونِ الْعُلُومِ وَجَمِيعِ الْمُلُوكِ وَالْأَعْيَانِ وَالْعُلَمَاءِ يَزُورُونَهُ وَيَتَبَرَّكُونَ بِهِ.
وكان وصنف كتاب سيرة النبي صلى الله عليه وسلم وكان يعمل مولد النبي صلى الله عليه وسلم في كل سنة ويحضر دعوته صاحب الموصل والأكابر وكان نور الدين يحبه ويكاتبه. بولو سبحان اللہ. یہ لکھتے نے کہ ملا کیوں آخر سن انہوں فرمایا اس واسطے کہ کان یملا تنا نیرل آجرے پٹھے دوتے اٹاں بھر دے سن. اور سنگیو کی کرتے سن؟ پٹھے دوتے اٹاں بھرنیاں. ایڈے امام نے تے جو اتھوں رزق ملنا اللہ او دے نال اپنا رزق روزی بناؤنا. قمیص پگ کپڑے اے اپنے بناؤنے باقی کوئی شے نہ. ہن جیڑا پیسہ کٹھا کرنا نا دوسرا کی کرنا وہ حضور سرکار دا میلاد کرنا. ہائے ہائے ہائے. اٹاں دے اوتے پٹھے بھر کے بٹھیاں دے اوتے اٹاں بھر کے جیڑا امام حضور دا میلاد کردا ہے ایڈی خون پسینے دی کمائی کٹھی کر کے اربل دے اندر سن اربلی سن اربل ملک سی آپ سرکار ہوتے سن. آپ نے انج کرنا ایڈی محنت ایڈی مزدوری ایڈی مشقت ایڈے درد نال دکھ نال روپیہ جمع کرنا اپنے کپڑے بنا لینے روزی کھانی جو باقی دا بچنا ہے وہ کٹھا کرنا ہے حضور سرکار دا میلاد کرنا. ہن میلاد ہر سال کرتے سن. بادشاہ موصل دے ملک دا بادشاہ بڑے بڑے اکابر کٹھے ہوندے سن. نور الدین زنگی رحمہ اللہ آپ خاص انہاں دے نال محبت کرتے سن اور اے انہاں دے نال محبت کرتے سن. اللہ دی خاطر محبت سی. توجہ ذرا او قربان جاواں جس اللہ دے فقیر عالم نے جے اشارے دے بادشاہ چلتے نے انہاں بادشاہ تو نہیں لیا بادشاہ تو لینا گوارا نہیں کیتا. وہ اٹا بھر کے بٹھے دیاں تے پھر پیسہ جمع کر کے جب میلاد کیتا ہے قدرت والے انج رنگ بخشیا ہے. بادشاہاں دے شروع ہوئے مک گئے درد والے فقیر دا شروع ہوا دنیا چ پھیل گیا. تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم. توجہ نہیں فرمائی نے. اپنا کراندے سن ہے ویخ لے میلاد انج اللہ دلاں نوں ویکھدا ہے نا. ایمان نال دس ہوئے یار ایک عالم ہے ایک امام ہے پٹھے دے کام کردا ہے اسی تے ٹھڈے لا سانو تے ہاتھ کام ہاتھ لاوندے ہی موت آوندی. اسی ایڈے بن گئے ہاں سول تے عجیب جناب نکمے کہ ہوں تو مولوی ہاتھ لان لگے تو 10 کھانا خراب نہ ہوگی نہ بنا بوتے نو نہ بتاں کو انہاں دی پوجا کراؤ تے نہ کسے ایک ویلا بن کے ہے جی تا کر کے ہن 40 ہزار 50 ہزار تو بغیر حضور دا میلاد نہیں پڑھدے. ایویں 50,000 تو بغیر میلاد نہیں پڑھتے تے جن نے شروع کیتا ہے انہیں کسے تو لین دی بجائے اپنے تنور دی تے اپنے پٹھے دی کمائی دے نال میلاد شروع کیتا ہے. کیسی عجیب گل ہے.
ہے وہ بادشاہ دو لیندے تے کروڑا لے سکتے سن جو بادشاہ جنہاں دے اشارے تے چلدا ہے مگر فقیر سی درد والا سی فقیر ہوندا ہی بے نیاز ہے لالچ دے فقیر کٹھے نہیں ہو سکتے ساڈا پیر باہو بولیا ہے آپ فرماندا جد دا مرشد سانو کا ساتھ تڑا او جد دا مرشد سانو کا ساتھ تڑا تد دی دے پرواہی کی ہو یار رات جاگے جاگے کی ہو یار پر مرشد جاگنا لائی کرے عبادت زندگی در کرے سوائی دنیا کوئی فکر سچی بادشاہی مفتی فضل احمد چشتی صاحب توجہ فرما سجنا ذرا ذوق نال بول سبحان اللہ ادھر ویکھ او اللہ والے خلوص والے پاکی والے درد والے سوز والے بغیر خوف تے لالچ والے انہاں دے عمل وچ کی رب رنگ رکھ گئے بادشاہاں دے میلاد رک گئے فقیر دا نور الدین زنگی رحمہ اللہ اے ہوئی شیخ عمر ملا ایک جامعہ بنوایا سی بہت بڑا نور الدین زنگی رحمہ اللہ نے انہاں دے ہتھیں انہاں نو سرپرست بنایا نگران بنایا بے بنواؤ یہ سارا کھاتا لکھ کے نا رجسٹر تے پیش کیتا کہ اینا خرچہ ویکھو ذرا نظر مارو تے نور الدین زنگی دے سنوے آپ نے نا آپ بیٹھے سن دریائے نیل دے کنارے تے مصر چ آپ فرماندے نے پھاڑ کے نا جس طرح فرماندے نے شیخ جی اللہ واسطے لایا ہے دریا چھٹ دیو میں ہن حساب کراں
فرمایا دریا سٹ دیو رجسٹر میں رب واسطے لایا ہے ہوں حساب کرا کتنے لگا تو کنا لگا توجہ ہے کہ نہیں خیر سجنا بادشاہ مسلمان بادشاہ جنہیں ملاد شروع کیتا ہے او دا دسیا ہے اللہ والوں جنہ شروع کیتا ہے او دا بھی دسیا ہے اور شرف سارا نور الدین زنگی تے صلاح الدین ایوبی نو پہ پہنچدا ہے اللہ اکبر کیونکہ انہوں دے دور چ کام ہویا ہے ہن سمجھ لگی نے کنہاں دے دور چ ہویا اور سنو ایتھے ایک اور نقطہ دس دیا تاریخی گل بیان کراں سبحان اللہ کوئی اذان تو پہلا درود و سلام پڑھیا جاندا ہے نا کھولا راز جڑا اذان تو پہلا درود و سلام پڑھیا جاتا ہے وہ عبیدیاں نے یہ کم کیتا ہوا سی اذان تو پہلا بادشاہ تے درود پڑھیندا سی صلاح الدین ایوبی نے آخیا ایک ہی بدعت شروع ہو گئی ہے اگر درود ہوے گا تو اذان تو پہلو صرف پاک محمد تے ہوے ذرا بولو چا سبحان اللہ لے اگر پہلو سنی تو گل پیسے واپس اور ویخ ساڈے بادشاہ دی برکت انہوں دے خلوص دی برکت سی انہیں آخیا یہ کی ہویا ہر بادشاہ دے درود پڑھیندا رہے ہوے رب سونے دا ذکر اذان ہوے اعلان ہوے میں کہ ہر شے رہن دیو پڑھیا کرو الصلوۃ والسلام علیک یا رسول اللہ اوے ادھر ویکھ معلوم ہویا اذان تو پہلا جیڑا درود نہیں ماندا اونوں آکھ صلاح الدین ایوبی دے ذکر بھی چھڈ دے تے جے صلاح الدین ایوبی دا ذکر چھڈ دے تے پیچھے رہنا کھا کے سوا مٹی بنے میں رہنے نے پیچھا سمجھ نہیں لگی گل دی او بولو اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ساڈا کلندر اقبال فرماؤندا ہے اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں ایک سجدہ شبیری ایک در بیت اللہ کلندر اقبال فرماندا ہے اسلام دے کول دو ہی چیزاں نے یا حسین ورگی عبادت ہے یا مولا علی ورگی جنگ دی چوٹ ہے یا علی ورگی شاہ سواری ہے یا علی پاک ورگی دلیری تے جرت ہے یا علی پاک ورگی دلیری تے جرت ہے انہاں ورگا لڑنا ہے یا ایک عبادت کرنا ہے اور صدقے جاواں اور ساڈے صلاح الدین ایوبی انہاں دے اندر تے انہاں دے غلاماں دے اندر انہاں دے خادماں دے اندر انہاں دے بلکہ سردار علماء دے اندر یہ دوویں چیزاں سن صلاح الدین کول ضرب ید اللہ وی سی ضرب ید اللہ بھی سی سجدہ شبیری بھی سی جے انہوں کڈ لواں گے تے پیچھے پھر کی بچنا ہے پھر چھڑکنے ہو جاواں گے وہ ادھر دیکھو قسم و ذات بھی جدے قبضہ قدرت میری جان ہے اگر سنیاں دی تاریخ ہٹا دیتی جاوے نا تو پیچھے کوئی تاریخ رہندی نہیں
ایک کتاب چھپی ہے تاریخ دے اوتے مسلمانوں دی 800 سالہ تاریخ، وہ جو لکھیا ہے وہ سارے ہی سنیاں دا، وہ فلانے نے انج کیتا، فلانے حاکم نے انج کیتا، فلانے حاکم نے انج کیتا. جڑے چھاپن والے نے وہ خود سنی نہیں. وہ میں کہ کوئی اپنی بھی چھاپ دو، وہ کوئی اپنی بھی چھاپو، نام تو ساڈیاں دے لے آوندے جی. تے دا مطلب یہ نکلیا سنیا تو سوا اسلام دی خدمت ہے ہی اور نہ ہو سکتی. اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں. ذوق نال کہتے اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں. اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں. ایک سجدہ شبیری، ایک ضریب ید اللہ. واہ بھائی واہ بھائی اقبالہ تیرے موتی پرومن تو صدقے. ذرا بولو چا سبحان اللہ. ہن سنگیا گل ایتھے تک لے آیا وا، ایتھے تک لے آیا وا. اللہ والیاں شروع کیتا ہے، اللہ والیاں شروع کیتا ہے. ہن مشابہت بھی نہ رہی بھیڑیاں دی. کیوں بھیڑیاں 6 شروع کیتے سن، اگلے نے ادھروں کٹ وچوں حق دا احساس رکھیا ہے جڑا اللہ تعالی نے قیامت تک کی باقی رکھ چھڈیا. سنت بن گیا ہے مسلماناں واسطے، سنت بن گیا ایمان نال. اربل دے بادشاہ تے اربل دے فقیر، یہ سب سواب انہاں دو نو جاندا ہے. پہلو انہاں تو ٹردیاں صلاح الدین ایوبی نو جاندا ہے، انہاں تو ٹردیاں نور الدین زنگی نو جاندا ہے. کیوں؟ حضور نے فرمایا من سن فی الاسلام سنتا حسنتا فلہ اجرھا واجر من عمل بها الى یوم القیامہ من دون ان ينقص من اجورہم شیء او کما قال. حضور نے فرمایا جیڑا کوئی سونی سنت جاری کردا ہے، کوئی سونا کام چلاندا ہے، کوئی سونا کام شروع کردا ہے، تے فرمایا او دے تے جیڑے بندے بھی عمل کردے رہن گے انہاں ساریاں دا اجر اونوں لبنا ہے، انہاں نوں بھی لبنا ہے، اونوں بھی لبنا ہے. شروع کرن والے نو قیامت تک. حضور دا فرمان بخاری مسلم دا صحیح ہے. ہن اس دے مطابق ایمان نال دس جتھے جتھے میلاد ہویا میلاد والیاں نو جو ثواب لبا، واہ واہ فقیرا او بٹھے دے کم کرن والیا، او بٹھے دے کم کرن والیا اساں دا کم عظیم ہور کسے کول نہیں ویکھیا کہ اس طرح او بٹھے دے اٹاں کی رکھدا سی، بٹھے دے اٹاں کی رکھدا سی. ایسی سونی اٹ رکھ گیا ہے، ایسی سونی اٹ رکھ گیا ہے قیامت تک جیڑی اٹ پٹی نہیں جا سکتی. بولو سبحان اللہ. اتنے تک گل سمجھ آ گئی کہ نہیں؟ ہوں اگلا سوال اٹھتا ہے، مطلب ہے پیچھے جنہوں مرتد تے امام لکھا ہے وہ انج سن انہاں میلاد شروع کیتے نے، انہاں شروع کیتے نے تواڈے بعد والے انہیں اوہی کام پھر جاری کیتا ہے تے ہو گئی مشابہت انہاں دی پلیتاں دی
ثابت کرنا سی صحابہ تو تساں تے ادھر چلے گئے، یہ تو پھر جائز نہ بنیا۔ ہن دسو یہ کی بنیا؟ یہ سوال اٹھیا عرب وچوں سوال اٹھیا، ہاں جی انہیں آخیا دسو یہ تو بد مذہباں شروع کیتا ہے، بد مذہباں دی مشابہت تساں کیتی ہے، موافقت تساں کیتی ہے، تہاڈا پٹھا گول نہ ہوے تے کی ہوے؟ تساں کادے سنی بنے پھردے جے؟ تسی سنت تو ثابت کردے، تسی ادھر جا رلے جے۔ اے کی ہویا؟ اے دا جواب عرب وچوں سوال اٹھیا ہے، اے دا جواب اج تک کسے ممبر تے نا چیز نے نہیں سنیا۔ تساں اگر سنیا تے دسو۔ پتر جو بھی کڈنا تھوڑا جا ہولا کر لو، اسی یہ نہیں آخر کڈو نا، شوق دا راہ نہیں روکنا چاہیے، لیکن اتنا ضرورت تہاڈی مہربانی میں ہاتھ بنی بیٹھا، صرف ہولا ہاتھ رکھیا جی، سانو نہ سنایا جی۔ نہیں ہو زندہ باد زندہ باد زندہ باد۔ لو بھائی سجنو، او بیلیو، ہن خطاب ناچیز دا پہنچ گیا دوسرے مرحلے وچ، تاریخ دا مرحلہ پورا ہویا، ہن اگوں ایک اعتراض اٹھ پیا، اس دا جواب دینا۔ ایسا جواب دیاں گا حضور دے جوڑے پاک میں بیان ان کیتا سی، لیکن وہ دنیا تک پہنچیا نہیں، بڑی مدت پہلوں بیان کیتا سی، 3-5 گھنٹے میرے خیال لگے سن یہ دے جواب دے۔ تو میں اج خلاصہ انشاءاللہ العزیز تانوں سمجھانا۔ سوال یہ اٹھیا بھی پیڑیاں شروع کیتا ہے، تساں پیڑیاں دی اتباع کیتی ہے، تواڈے بزرگ نے وہ پیڑیاں دی اتباع کیتی ہے، پھر تہاڈا یہ کم جائز کتھوں ہویا؟ یہ سوال ہے۔ تساں نے مشابہت تے موافقت کیتی پیڑیاں دی، جنہاں نوں آپ آکھی جاندے جے پیڑے نے، یہ سوال سی، یہ دا جواب دینا ہے۔ سبحان اللہ۔ خطاب دوسرے مرحلے چ آ گیا، پہلا مرحلہ پورا ہو گیا، تاریخ پوری ہوگی کہ نہیں ہوئی؟ سبحان اللہ سبحان اللہ۔ ہوں اس سوال کا جواب سنو۔ پہلا میں لفظ بولاں گا علمی، وہ تہاڈی سمجھ تو تاں ٹر جان گے، پھر میں انہاں نوں آسان کراں گا، تے ایسے آسان کراں گا کوئی ایتھے انشاءاللہ العزیز ایسا نہیں ہونا جڑا کہ مینوں سمجھ نہیں آئے۔ ادھر دیکھو، یہ موٹا سارا جواب جڑا علمی لفظاں چ ہوئے کہ ایک ہوتا ہے تواتؤ اور ایک ہوتا ہے توافق۔ بد مذہبوں کے ساتھ تواتؤ جائز نہیں، توافق اگر ہو تو کوئی حرج نہیں ہوتی، وہ صحیح ہوتا ہے۔ یہ ہے علمی۔ یہ ہن اگر کوئی مفتی بیٹھے ہون، کوئی شیخ الحدیث بیٹھے ہون، انہاں واسطے یہ لفظ جدو بولاں گا انہاں واسطے کافی ہے، بشرطے کہ وہ تواتؤ اور توافق کے فرق کو سمجھتے ہوں، کہ جے نہیں سمجھتے تو پھر وہ بھی بیٹھے رہن گے بھی یہ کی آکھی جائے۔ لیکن ہن میں سوکھا کرنا مسئلے ہوں کراں۔ سبحان اللہ۔ ادھر ویکھو، ایک ہوندا ہے کسے دے نال موافقت کرنی جان بوجھ کے، جان کے کہ میں او دے ورگا بننا ہے تے او دے ورگا کام کرنا ہے، او دے ورگا کرنا ہے تے او دے ورگا بننا ہے، اینو اے ہے جان بوجھ کے کام۔ اینو کہندے نے عربی دے اندر تواتؤ۔ کی کہندے نے؟
تے واو الف قے اگے حمزہ توا تو ایک دوسرے دے پیر تے پیر جان کے رکھنا جی میں وہ تردا پیا اوویں ہی ترنا ایک ہوندا ہے توافق توافق کی ہے کہ میرے ارادے چ نہیں میں او دے برابر ہواں او دے نال دا ہواں او دے والا کام کراں نہ او اپنی تھان تے اپنے ارادے نال کیتی گیا ہے میں اپنی شرع دی دلیل سامنے رکھ کے خدا رسول نو سامنے رکھ کے اپنے علم اور شریعت دے مطابق میں ایک کام کرنا میں ایک گل کرنا میری گل